امام زین العابدین دے ہاتھاں چ ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پہنائیاں یزیدیاں بابا دے سر والا نیزہ ہاتھ چ پکڑایا تے اونٹاں دی مہار امام زین العابدین نو پکڑائی اونٹاں دی قطار اتے رسول اللہ دیاں دھیاں کہندے نے او جڑا آخری اونٹ سی نا او دے تے سیدہ سکینہ بیٹھیاں قافلہ ٹریا نا سیدہ سکینہ کدے ادھر ہو کے تے دور بابا دا چہرہ ویکھدی ہے کدے ادھر ہو کے ویکھدی ہے تیاں نو پیواں نال انج تے پیار ہوندے نے تساں ہن گھر جانا نا تے جا کے دروازہ کھڑکاؤ گے ویکھیا پتر ستے ہون گے تیاں جاگدیاں ہون گیاں انہاں نو پیواں دیاں اڈیکاں ہی وکھری ہوندی ہے وڈی عید گزری دھیاں نو کپڑے دی لوڑ ہوندی ہے نا عید تے او ویراں نو نہیں کہندیاں ابو نو کہندیاں ابو جی کپڑے لے دیو کہ دھیاں نو پتہ ہوندا ویر انکار کر کہندے نے پر ابو تیاں نو انکار نہیں کردے تیاں دا مان باپ ہوندے کوئی بہن اپنی نو جھڑک مار دے نا تے باپ کہندا ہے پتراں نو کہ نہ اینو جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جیوندا اس ویلے تیاں کہندیاں ربا میرا پیو جیوندا ہی رہے تیاں دے مان باپ ہوندے باپ بیٹی نو فون کر دے نا اج میں تیرے سسرال تینوں ملن آਉਣਾ تے تیاں نو پیواں دے نے چاہ ہوندے نے کہ پورے محلے دیاں بچی نو پتہ ہوندا اج فلانی دے ابو نے ملن آਉਣਾ انہاں نو پیواں دے چاہ ہی وکھرے ہوندے سکینہ ابو دے بعد کدے دن نہیں سن گزارے او 7 سال دی بیٹی جڑی بابا دے سینے تے ہر ویلے کھیڈن والی او دور بابا دا سر نے دی نوک تے او کدے اونٹ تے بیٹھیا ادھر ہوندی تے کدے ادھر ہوندی کدے بابا نظری آمن بابا نے دور ویکھدی کلیجہ ٹھار دی نالے ابو ابو کر کے روندی جدو شام ہو گئی تے قافلہ پہ چلدا تے اندھیرے تے سکینہ نو ابو نظری نہ آون اونٹ تے اٹھ کے کھلو کے ایسا کر کے ابو پہ ویکھدیا تے یزیدی نے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تے سکینہ بابا بابا کر کے پھرو تھوڑی دور قافلہ گیا تے اچانک امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں پورا زور لگایا پر نیزہ زمین چ اکھڑدا نہیں ایک یزیدی نے آ کے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تیرا ابا قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں اپنے ابے کول پوچھ کیوں نہیں ٹردا امام زین العابدین ہاتھ جوڑ کے رکھی تے بابا کوڑے نہیں کھادے جاندے تھک گیا بابا کیوں نہیں ٹردے میرے امام دے لب جو آواز ہے کیویں ٹراں میری سکینہ ڈگ پئی امام زین العابدین دوڑ لگے پر بھیڑیاں نال دوڑیا نہ جاوے آواز ہے کہ کہندے نے پھپھو زینب ذرا دوڑیا جے ویکھیا جے میری سکینہ کتھے ڈگ پئی سیدہ زینب اونٹ تو اتر کے دوڑیاں قافلے دے پیچھے آئیاں تے ویکھیا سکینہ رہ تے اندھیرے چ لیٹی ہے تے رو رو کے پہ آکھدی ہے چاچا عباس سکینہ نو نال لے جاؤ پھر کہندی اکبر ویرا رک جا مینوں نال لے جاؤ کہندی ویر زین العابدین مینوں لے جاؤ کسی دی آواز نہیں تے رو کے کہندی بابا کوئی نہیں سندا تسی رک جاؤ بابا سکینہ ڈگ پئی سیدہ زینب اس ویلے دوڑ کے آ کے سکینہ نو اٹھایا ریت وچوں تے سینے لگا کے اپنے اونٹ تے لے آیا تھپکی دے کے فرما دیا سکینہ یہ 2-4 دن اور صبر کر جا ویکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بندی رہے ساری دنیا تیرے صدقے تے پلیا کرے گی میری ملت دے نوجوانوں قافلہ ٹریا جدو کوفے دی گلیاں چایا نا اے او کوفے دی گلیاں جدو مولا علی خلیفہ بنے تے آپ نے مدینہ چھوڑیا تے کوفے نو آ کے دارالخلافہ بنایا تے اے سیدہ زینب اپنے ابو علی نال کوفے آئیاں تے اس گلی چو شہزادی بن کے گزریاں لوگا پھلاں دے ہار پہنا کے تے پھل سٹ کے اس زینب دا استقبال کیتا اج گلی ہوئی کوفہ ہوئی ہے تے زینب بھی ہوئی اور کدے شہزادی بن کے گزری تے لوگا کوٹھے تے چڑھ کے استقبال کیتے آج جو قیدن بن کے گزری تے لوگ کوٹھے تے چڑھ کے تماشا ویکھن آئے نے نوجوانوں لوگاں نو نہیں پتا محمد دیاں دھیاں آ رہی ہیں یزید نے آکھیا کوٹھے تے چڑھ کے تماشا ویکھو معاذ اللہ جڑا میری حکومت نہ بغاوت کری کہ میں دا آ حال کراں گا حضرت زینب پردہ کر کے تے کوفے دی گلی چوں روندیاں جا رہی ہیں اچانک ایک مائی اپنے گھروں نکلی سکی روٹی دے 2 ٹکر سیدہ زینب دے سامنے عرض کر دیئے بیٹی بھوکھی بھی لگنی ہے تے پردیسر بھی لگنی ہے مسافر تے قیدی لگنی ہے روٹی کھا لے لوگوں کا کیڑا رنگ دے ماں او زینب سی جدا شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سخت بڑا تاجر سی جڑی مدینہ کے ایڈی بڑی سخیہ سی جتے بوئے تے ہر ویلے سوالیاں دیا کتاراں لگیاں رہ دیا سن ایک دن امام حسین ورگے سخی نے بھی آکے آکھیا زینب تھوڑا بچیاں لئے جوڑ کے رکھیا کر سارا کچھ بنڈ دے نہیں ہے تم تھا چمکے فرما دیا
سونیا ویرا مینوں انج لگدا جویں رب مینوں دیندا ہی وڈن واسطے وے جڑی آپ ایڈی وڈی سخیہ سی اج او دے سامنے کوفے دی گلی چ مائی سکی روٹی دے ٹکر پیش کیتے سیدہ ہٹا کے فرما دیا اماں کدھر صدقہ تے نہیں مائی کہنے لگی نہیں یہ صدقہ نہیں تے رو کے فرما دیا اماں اسی کو منگن والے تو نہیں اسی وڈن والے ہیں آپ ٹر پئیاں تے مائی رو کے کہہ دیے بیٹی جاویں نا آپ نے فرمایا مائی کیوں کچھ نہیں تے مائی بیٹھ کے چہرہ کہنے لگی تیے میں تیرے وچوں نا مدینے والی فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے اج نے مہینے بعد پردیساں چ ماں دا ذکر چھڑیا سیدہ چیخ مار کے رو پئی تے رک کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی مائی کہنے لگی بیٹی جدو جوان سا مدینے وسدی رہی میں نبی دی بیٹی زہرا پاک دے برتن دھوندی رہی ایک دن میں سیدہ زہرا کل بیٹھی جاؤ سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی کوفے دا نام سن کے سیدہ رو گئیاں فرما دیاں بی بی کدے بیٹھایا ہوئے گا انہیں کوفے دیاں گلیاں جگتھے دیاں دا کافی گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں اج روٹی دے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئیاں سیدہ زینب فرما دیاں نے اماں انہاں بیلیاں دی کوئی گل سنا دے کہنے لگی سیدہ زہرا دی ایک چھوٹی شہزادی زینب سی انہوں بڑیاں لوریاں دیتی رہی ہوں سیدہ زینب رو کے فرما دی اماں پیان الویخ میں ہوئی زینب مائی دی چیخ نکل گئی رو کے کہنے لگی نیلی چھت والے کڑے دیاڑے وکھائے نہیں اج نبی دیاں دھیاں گلیاں چ قیدن بن کے آ گئیاں جنہاں دا لوگ شرما تے حیاواں نال کدے نہ وی بازاراں چ نہیں سن لیندے اج محمدیاں دھیاں بازاراں چ قیدی بن کے ظالم لے آئے آئی رو کے کہنے لگی سیدہ میں ہے تے کوفے دیاں پر کوفی نہیں میرے لیے بدعا نہ کرے آجے سیدہ میں نو کوئی دعا دیتی جاؤ سیدہ زینب نے جولی پھیلائی عرض کر دیا ربا اس مہینے بازاراں جو سانے اپنا پراؤن بنایا ہے جدو معاشر دا بازار آوے انہوں ساڈا پراؤنا سمجھ کے معاف کر دیویں مہینے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چی جان قربان کر دیتی کہ ملک جنہ تھی شرما کر دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلی او علی دیاں جایاں تے بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی جوانوں پھر کوفہ تے جدو ملک شام دمشق آئے نا یزید دے دربار یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی تڑپ کے فرمان لگے لانتیا نہ مارے نہ ہونٹن میں نبی نے چوم دیا ویکھے آئی یزید کہنے لگا تو صحابی رسول نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دے گا فرمایا صحابی دا ادب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دے موڈیاں تے کھیڑ کے جوان ہویا امام زین العابدین نو کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرمایا کیویں کہنے لگا تیرے باپ دا سر تھالے چ تے میں تخت تے بیٹھا ادھر اذان دی آواز اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تو انہیں محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان اچھا تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے یزید کہنے لگا نانا تے تو ہٹ گئے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے پوچھ دا کیویں کہنے لگا حسین تیرے تخت واسطے نہیں لڑیا میرا بابا تے کسی پتھر نو ٹھوکر مارے تے تخت بنا دے انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڈیاں تے بیٹھ جائے